آمن والیاں نظانا آئیاں نن سید نے ڈٹھے انہوں مشرق والے پاسوں دھوڑ اڑ دیاں دیئے آج عجیب واقعہ ہے اگے انہوں مغرب والے پاسوں دلا والے پاسوں کعبے بیت اللہ والے پاسوں امداد آن دیا ہن عجیب پاسوں دھوڑ جڑے ویلے سید نے ڈٹھے بگولائی میں دھوڑ دا زمین چو نکلدا پے سید نے تلوار زمین تے ساڑ دیتی ہے بس کمانڈر دا اعلان تھی کہ حسین البادی ہری کھڑے وے تلوار سٹی کھڑوتا ہے تساں تیر نہ چلا سید فرمائے کوئی نہ ہوئے بے مانا کہ جڑی دھوڑ اڑدیاں دی ایندے وچوں کوئی رنگ جڑا نواں ہے میں کو اوہی دیکھن دی ایویں چند لمحات دے اندر اللہ جان دے دھوڑ قریب تھیندی ہوئی دھوڑ ختم تھی گئی ہے میرے پیر امام ڈٹھے دھوڑ دے وچوں ایویں زمین کچرے ہویا ریتلی زمین ہے اودے پیراں دے وچوں دھوڑ پہ نکل دی ہے ببر شیر ہے جنگل دا جانور ہے جانوراں دا بادشاہ ہے شیر جنرائے رباب ایویں لشکر یزیدی دے صفا کو چرے دو امام دے قدمین شریفین کو چوم کیا دے حسین میں تیرے باب علی دا مرید ہاں ناراض اسرک نہ تھی میں کو اگے پتہ کوئی نہ میں کو آج پتہ لگے سارا من دے اندر جو میرے پیر دے پتر دے اوتے اوکھا وقت آ گئے سیدہ ناراض نہ تھی میں پہلے لا علم میں کو پتہ کوئی نہ آج مینوں پتہ لگے میں تیری مدد واسطے حاضر ہو گیا میرے پیر دا جو پتر ہے ہائے ہائے توجہ ہے صحیح دنیا والوں بے نیاز دی عظمت دی قسم ہے نا چیز سیدہ سٹید رسول تے بیٹھا قرآن میرے سامنے پہ شیر دی آنکھیں دے وچوں آنسو جاری تھے سیدوں دے سر دے اوتے ہاتھ رکھ کے آدے شیرا رو نہیں گل کر کے آکھنا چاہنے آدھے صحیح تہاڈی مدد کیتے آیا میں کوئی امداد دیو میں ببر شیرا جنگل دا بادشاہ ہاں میں اپنی بیاں حکام کو رعایا کو گھننا وا تمام جنگلاں دے جانوراں کو گھننا نا میں آپ ہی حاضر ہاں ان میں خیمیاں دے اندر یزیدی خیمیاں دے وچ وڑ ویاں کھلبلی مچ ویسی ساریاں کو تہس نہس کر دیواں ایک بے ایمان میں کوئی کربلا دے وچ ہونے نظر نہ آسی اجازت منگدا